السلام علیکم۔ لو جی، تسیں دیکھ رہے ہو ایس احمد پنجابی، اور پنجابی تہانوں پتہ چینل چ کھلی ڈلی گل ہوندی ہے، تے کھلی ڈلی گل ایہہ وے کہ کمپنی سرکار نے اک ہور دگڑ دلا، ہاں جی، ہے کھلی ڈلی گل فیر انج ای ہوندی ہے نا۔ تے اوہ جناب پرانا اک دگڑ دلا، ہاں، اوہنوں کڈھیا کوڑے چوں کتے۔ ہاں، ہے اوہدا مقام کوڑے دے وچ ای ہے، کوڑے دان دا ای ہے مقام اوہدا، ہاں جی۔ اوہنوں کڈھیا، کپڑا کپڑا ماریا، نہوایا دھوایا، دھوا کے تیل تول لایا اوہنوں، ہاں جی، کنگھی شنگھی کیتی۔ ویسے بابا جی فرما رہے نیں، اوہنوں اوہ تیل وی لایا جیہڑا مشین نوں نئیں دئی دا۔ بابا جی کہندے ایہدیاں غراریاں وی گھسیاں پئیاں نیں۔ ہاں، اوہناں نے ایہدیاں غراریاں چ وی اپنا مشین والا تیل لا کے ایہنوں تیار کیتا تاکہ ایہہ بول سکے، آواز نکلے ایہدے گلے چ، جو چاہندے نیں اوہ بولے۔ تے اوہ تیل شیل لا کے لیا کے ایہنوں میڈیا تے بہا تا، مطلب کہ انصافیاں دے اگے سٹ دتا، ہاں، کہ تسیں جو چاہے حسب توفیق ایہدے نال سلوک کرو۔ تے تہانوں پتہ ہے کہ انصافی کی کردے نیں؟ ہاں، اوہ وجاندے نیں ڈھولکی۔ ہاں، اوہ دن دنا دن دن ایہدی ڈھولکی وج رہی ہے۔ تے ایہنے کی بکواس کیتی ہے؟ ایہنے بکواس جیہڑی کیتی، اوہ تے میں تہانوں سنانا واں۔ لیکن ایہدی شکل دیکھو ذرا، ایہہ بالکل اوہ جیویں اوہ چوسیا ہویا امب نئیں ہوندا۔ تیرا بیڑا غرق ہو جائے بے غیرتا۔ ہاں، ایہو جیہے بندے، یقین کرو، دہیں لین بھیجو ایہناں نوں، ہاں، تے اوتھے بے ہوش ہو کے گرے ہوندے نیں۔ بعد چ پتہ لگدا کمزور ای اینا، ٹریا نئیں جاندا۔ ہاں، کلو دہیں وی ڈول چھڈیا تے آپ وی ہسپتال پہنچ گیا۔ ہاں، 100 دا دہیں لین بھیجو تے 500 دی ڈرپ لگ جاندی ہے نا۔ ہاں، ایہو جیہا حساب ہے بے غیرت دا۔ ہاں، چوسی ہوئی گٹھلی نئیں ہوندی جیویں امب دی، بیڑے غرق ہون۔ ہاں، اور یقین کرو، جدوں کوئی وی دگڑ دلا یا ایہو جیہا کوئی بے غیرت دیکھو نا، تے اوس نوں نئیں بھلنا تسیں۔ او جواد، او جواد لبڑ، او لکھ دی لعنت تیرے تے، او بے غیرتا شرم کر۔ ایہہ وی ٹرینڈ چل رہیا۔ ہاں، تے جیہڑی وی کوئی شے اینڈ چ لعنتاں جیہڑیاں نیں نا، ہاں، اوہ جوادے تے پانیاں نیں۔ ہاں، شرم اوہنوں دلانی بے غیرت نوں۔ ہاں، کیونکہ سارے اکو ای گیم نا، ایہہ وی اوہدا بھرا، اوہدا بھرا۔ ہاں، جو کجھ وی ہو رہیا، جیویں اوہ ہر ٹویٹ دے وچ لکھ دیندا اپنا کہ جی عمران خان شرم کرو۔ ہاں جی، ایہنوں ستھن نئیں لبھ رہی۔ عمران خان شرم کرو۔ بڈھی ایہدی نالا لبھن ڈئی، اوہ نئیں لبھدا۔ عمران خان شرم کرو۔ ہاں، بہت کجھ بن سکدا۔ ہاں، لیکن چلو خیر، اوہنوں نئیں بھلنا۔ لعنتاں جیہڑیاں نیں اوہ لازمی بھیجدے رہو تے بے غیرت تے۔ تے ایہہ چونسا امب، چونسا امب نئیں بلکہ چونسا گٹھلی امب دی جیہڑی بے غیرت، اوہ وی سٹی ہوئی، تھکی ہوئی، خراب، غلیظ ترین گٹھلی۔ ایہنوں دوبارہ پپو جا کے جنہاں نے لانچ کیتا گیا تے کی کہہ رہیا، ایہدی گل سنو۔ لیکن آپ کا مقصد کیا ہے؟ آپ کا مقصد صرف یہ ہے کہ اس ملک میں انتشار پھیلے۔ آپ کا مقصد یہ ہے کہ اس ملک میں آگ لگے۔ آپ کا مقصد اور ہے کیا؟ کیونکہ پاکستان ایک صحیح سمت میں چلنا شروع ہو گیا ہے۔ کبھی آپ چائنا وزٹ کو کہتے ہو فلاپ وزٹ ہے، کبھی آپ کہتے ہیں اس ملک کے اندر یہ I am F کا راج ہو گیا ہے۔ آپ نے ایسا کون سا کرتوت نامہ دکھایا ہے اس ملک میں جس میں اس ملک کا ایک بھی فائدہ ہوا ہو؟ آپ 18 سے لے کر آج 24 ہو گئی ہے۔ آپ نے اس وقت بھی اپنے اسی رونے، اسی بات پہ آپ کو، آپ سے علیحدہ ہوئے، آپ کے معلوم ہوتے ہوئے آپ کو پتا تھا کہ کرپشن کا راج ہے آپ کے۔ لو جی، ایڈا کو وڈا بے غیرت ہے نا، ایڈا کو وڈا بے غیرت ہے۔ ہاں، گل بڑی لمبی کیتی ایہنے بے غیرت نے، لیکن میں کی تہانوں بور کراں سنا کے۔ چولاں ای ماریاں۔ ہاں، ایویں تے خلاصہ ایہی ہے کہ آیا بیٹھا چول ماری، ہاں، چول مار کے چلا گیا۔ ہاں، او جواد، او منافق آدمی، کوئی شرم کر بے غیرتا۔ ہاں، ایہنوں سمجھا، ایہہ کی بکواس مار کے گیا بئی تیرے ورگا اوہ دگڑ دلا ای گیا بئی۔ ہاں، سارے دگڑ دلے کمپنی نے بھرتی کیتے نیں۔ آ کے بکواس ماریا۔ اوہ بابا جی وی کہندے نیں کہ یار ہن ایہہ گند ای رہ گیا کمپنی کول، تے کمپنی نوں کہو صلح کر لے خان نال۔ ہاں، ہور پچھے رہ کجھ نئیں گیا، ایہہ جی گندی غلیظ رہ گئی ہے۔ ہاں، ایہدی تسیں کل اوقات دیکھنی ہے نا۔ ہاں، ایہدی کل اوقات ایہی ہے کہ ایہہ اپنا خان صاحب دے جیہڑا نا اوہ ٹاول ٹوول پھڑ کے، ٹشو پیپر لے کے کھڑا رہندا سی، ایہدی کل اوقات ہے۔ اندازہ کرو یار، ایہہ بندہ عمران خان تے بول رہیا ہے۔ ہاں، ایہہ بندہ پی ٹی I تے بول رہیا ہے، جیہڑا ایہہ اپنا ٹشو دا ڈبہ لے کے کھڑے ہوندے سی۔ بابے کہندے کئی واری تے ٹوائلٹ پیپر لے کے وی کھڑا رہندا سی۔ ہاں، پراں نوں منہ کر کے۔ ہاں، خان صاحب، ہاں، جیہڑا نا اوہ یوز کر لیندے سی۔ میں کہیا، بابا جی، کی؟ بابا جی کہندے، ٹوائلٹ پیپر۔ بابا جی کہندے، ایہدی اینی اوقات نئیں کہ یوز کیتا جائے، تے ویسے ای بے ہوش ہو جاندا۔ ہاں، ایہدے بیڑے غرق ہوئے نیں بابا جی کہندے۔ ایہہ کل اوقات ہے اس بے غیرت دی۔ لیکن دیکھو، بڑا آ کے جناب اوہناں نوں پیش کیتا گیا کہ جیویں پتہ نہیں بڑا وڈا چیمپئن۔ جتھے پہلے ایہنے دگڑ دلے وڑ گئے، ہاں، ایہہ وی جیہڑا نا ایہہ وڑ جاندا، فیر ایہنوں کڈھ لیندے نیں، فیر پالش پولش مار کے فیر سامنے لیاندے نیں۔ ہاں، ہن اسیں فیر واڑ دینا نیں۔ او جواد، او شرم کر بے غیرتا۔ او لکھ دی تیرے تے، او بے غیرتا، تھو تیرے تے۔ ہاں، تھو تیری اوقات تے۔ ہاں، ایہہ دیکھو، ایہہ سارا کی اے جیہڑا نا، اوہ اوہدا ہی اے، جواد دا۔ ہاں، جواد اج میں تہانوں یاد کراندا رہواں گا بار بار۔ ایہہ تے بے غیرت اک لانچ کیتا، ہاں جی۔ تے بابا جی فرماندے نیں کہ بھئی، اکثر جیہڑا نا ایہہ نہان جاندا، اوتھے وی بے ہوش ہو جاندا۔ میں بابا جی، اوتھے کیوں بے ہوش ہوندا؟ بابا جی فرماندے، پتہ نہیں۔ ہاں، اوتھے لما پیا ہوندا تھلے بے ہوش ہو کے۔ ہاں، کولے صابن پیا ہوندا رنگ برنگا۔ پتہ نہیں کی کرنا۔ ہاں، کمزور ہی اینا، بابا جی کہندے، اینا کمزور آدمی، اوہدے تے اینا لوڈ پاتا۔ ہاں، بابا جی کہندے، پریس کانفرنس توں بعد مینوں یقین اے، ہاں، ایہہ فیر بے ہوش ہو گیا ہونا، دگڑ دلا۔ اوئے جواد، اوئے لکھ دی لعنت تیرے تے۔ ہاں، منافق آدمی، شرم کر کوئی۔ آہ کی ہوئی جا رہیا؟ ہاں، لو جی، ایہدے بعد اک ہور دگڑ دلا، جیہڑا کہ جیہنوں دیکھو، اسیں اوہدی عزت کردے سی یار، اسیں سمجھدے سی کہ یار بڑا چنگا بھلا آدمی اے، بڑا مطلب کہ جیہڑا نا حق سچ نال کھڑا ہونا بندہ اے، کوئی ایسی بے غیرتی نہیں مارے گا۔ لیکن اوہ اج اوہنے وی انتہا کر دتی کہ بوٹ پالش کر کے رکھ دتے اوہنے وی۔ ہاں جی، اور بوٹ وی کیہدے پالش کرے؟ اوہ بے غیرتا، کوئی بوٹ تے کسے وڈے بندے دے پالش کر لیندا، چل کوئی فوجی بوٹ پالش، کوئی فوج، ہاں، میرا مطلب اے کہ فوجی بوٹ ہوندا نا، ہاں، اوہ پالش کر لیندا یار توں۔ ہاں، توں اوہ بوٹ پالش کرن والے دے بوٹ پالش کر دے۔ ہاں، ایہہ جی عجیب کہانی اے بھئی۔ بھئی، خدا دا خوف کرو یار، کی کرن ڈئے؟ ایہہ سنو ذرا، کی کہہ رہیا۔ اس چیئرمین صاحب کو میں نے دیکھا ہے کہ رات اگر وہ امریکہ میں، صبح لاہور میں ہوگا، صبح لاہور میں ہے تو رات ملتان میں ہوگی، ملتان میں ہوگا تو آئرلینڈ پہنچا ہوگا۔ پرسنلی میں اس لیے یہ کہہ سکتا ہوں کہ کافی ہارڈ ورک میں نے دیکھا ہے، ہارڈ ورکر دیکھا ہے انسان کو کہ کافی ہارڈ ورکر ہے۔ اور ان کے کیا الفاظ ہیں جو کہا ہے اس نے کہ ٹیم کی سرجری ہوگی، تو یہ ہر ورلڈ کپ ایونٹ کے بعد جب آتے ہیں تو ایہہ لو پھڑو جی۔ ایہہ ہن اوہدے محسن نقوی دے بوٹ پالش کر رہیا۔ ہاں، مطلب ایہناں نے پتہ نہیں کی اخیر ہی کر کے رکھ دتی کہ بھئی جتھے جو لبھ جائے اوہ پالش کر دیو۔ ہاں، ایدھر اودھر نہیں دیکھنا، ایہہ وی نہیں دیکھنا کہ بھئی بوٹ کیہدا اے۔ ہاں، کسے نوکر دا بوٹ اے کہ مالک دا بوٹ۔ او مالکاں دے بوٹ پالش کرو تے سمجھ آندی اے کہ ٹھیک اے، اوہناں دا حق بندا بھائی۔ ہاں، اوہ پالش کروان، اوہناں نے تے وڈیاں وڈیاں کولوں پالش کروائے نیں۔ ہاں، توں اوہناں دے نوکر دے پالش کری جا رہیا، بے غیرتا، چول آدمی، ایڈا دو نمبر، ایڈی تینوں عزت دتی اے رضوان نوں، بے غیرت آدمی۔ اوہ کیہدی جا کے سپورٹ کر رہیا؟ اوہ جیہنے بیڑا غرق کر کے رکھ دتا ایہہ ٹیم دا، پاکستان دی کرکٹ دا، جیہنے بیڑا غرق کر کے رکھ دتا پاکستان دا۔ ایہہ بے غیرت انٹیریئر منسٹر اے، ایہہ بے غیرت پنجاب دا وزیر اعلیٰ رہیا۔ ایہنے اوہ ظلم کیتا پنجاب دے وچ، جیہڑا کہ توبہ توبہ، اللہ معاف کرے، کوئی شریف آدمی جیہڑا سن کے بے ہوش ہو جائے، ہاں، اوہدے ورگا جیہڑا باتھ روم چ، اوہ نہیں اے، دوجا بے۔ یار کوئی شرم کرو، کوئی حیا کرو۔ ایہنوں دسو یار کہ ایہہ کی بکواس مار رہیا توں بیٹھا ہویا، لیکن شرم حیا ہے نہیں ایہنوں۔ صرف نوکری ایہدی پکی ہونی چاہیدی اے کہ ٹیم چ کسے طرح کھیلے۔ ویسے ایہدے کول جیہڑا نا اوہ کلمے سن لو تسیں چھ، اوہ سنا دے گا تہانوں۔ ہاں، لیکن جتھے ایہو جیہے بدذات، ایہو جیہے ظالم بندے دی مذمت کرن دا وقت آئے گا، ہاں، اوہدی تعریف کرے گا، ہاں، کہ اوہ ٹکیا رہوے، اوہ رہوے، تاکہ ایہناں دی نوکری وی چلدی رہوے، ایہناں دا دانا پانی وی چلدا رہے، ایہناں دے بیڑے غرق ہون۔ او جواد، او منافق آدمی، او بے غیرتا، بیڑے غرق ہون تیرے، کوئی شرم کر۔ ایہہ وی اوہدے تے ہی پاؤ۔ ہاں، بابا جی فرماندے نیں کہ ڈڈو وی اوہدے تے پا دیو۔ میں بابا جی، میں تے لاڈو وی اوہدے تے پان نوں پھردا واں۔ بابا جی کہندے کہ جو دنیا دی گندگی اے نا، ہاں، او جواد، او ساری گندگی تیرے منہ تے، بے غیرتا۔ ہاں، شرم کر، ایہہ کی ہو رہیا؟ اینی ایہناں دی عزت کیتی اسیں، ہیں؟ اینے اسیں ایہناں دے نعرے نورے مارے، لیکن ہن دیکھو، ایہہ لٹ ہی گیا، بیڑے ہی غرق ہو گئے نیں ایہدے۔ ہاں، بابا جی فرماندے نیں، ایس توں چنگا سی تے ایہدا ویاہ کر دیندے۔ ہاں، بابا جی، تسیں ویاہ تے آ کے کوئی تہاڈی کہانی مک جاندی اے۔ ہاں، ہر بندے دا تسیں ویاہ کر، اوہ بیچارہ ڈڈو کیہدے کیہدے نال ویاہ کرے آ۔ بابا جی کہندے، نہیں، ڈڈو ویسے سوہنا بہت ہویا اج کل۔ ہاں، میں کہیا، بابا جی، تہانوں تاں شروع توں سوہنا لگدا سی، لیکن گل ٹھیک اے، میں وی کل غور نال دیکھیا ڈڈو نوں، یقین کرو، واقعی سوہنا ہویا۔ ہاں، میڈیا تے نہیں آ رہیا اج کل، بول بول نہیں رہیا۔ ہاں، پچھے پچھے مائی دے نال لگا پھردا۔ کل گیا سی گندے نالے تے مائی دے نال۔ ہاں، تے اوہ مائی نے چیک چُک کیتا گندا نالا اوتھے، اوہ میں کل میں وی لاگ کر دتا تے ایویں کہانی لمبی ہو جائے گی۔ ہاں، تے بہرحال گل اینی ہے کہ جواد، تیری اے جواد، او کوئی شرم کر، بے غیرتا، لگی سمجھ۔